تے لاہوریوں میں پوچھنا جدے قلب اندر تے پورا دین اتریا ہے وعدہ گھاٹا کرن دی اجازت رب نے اس نبی نو نہیں دتی تے مولوی نو کیویں دے چھڑی ہے کہ آپ دی ولادت دی تاریخ چ اختلاف ہے وفات دی تاریخ چ کوئی اختلاف نہیں فتاوی رضویہ جلد نمبر 26 صفحہ نمبر 412 اور 15 او دے تے مولانا احمد رضا خان بریلوی نے لکھیا ہے 8 نو پیدا ہوئے نے 12 نو آپ دنیا تو رحلت فرمائی جنہ دے وچ نبی دی 63 سالہ زندگی گزری بچپن گزریا جوانی گزری بڑھاپا گزریا اوے انہاں دے وچ رہ کے نبی نے لیلو نہار گزارے انہاں دے سامنے اپنے آپ نو پیش کرنا بڑا اوکھا کم جے امام ابو حنیفہ رحمت اللہ علیہ جنہ دے مقلد نے بریلوی پائی انہاں دی زندگی دا 1 سال وکھا دیو کہ انہاں جلوس کڈیا ہوئے بازار پھوائے ہون مسیتاں سجائیاں ہون رب کبریا دی قسم کھا کے کہنا او مولوی نو میں منہ منگیا انعام بازار سجائے جاندے نے مسیتاں پھوائیاں جاندیاں نے عمارتاں تے لائٹنگاں لائیاں جاندیاں نے ٹول کھڑکرے نے پہاڑیاں بن رہیاں نے انڈیا دے گانے لگے نے بینر پیچھے لگا ہے جشن عید میلاد النبی یا میلاد النبی دا بینر لگا ہے تے اگے انڈیا دے گانے تے ناچ ہو رہے ہیں دیگاں پکائیاں جا رہی نے مولوی نویں کپڑے پا کے لوگ بھی کوئی گڈیاں تے چڑھے ہے کوئی ٹرالیاں تے چڑھے ہے کوئی ٹرکاں تے چڑھے ہے کی ہے جی نبی دے آن دی خوشی منائی جا رہی حضرت عیسیٰ علیہ السلام آن گے 40 سال زندہ رہن گے شادی کرن گے اولاد ہوئے گی تے وفات جڑی ہے عرب دے اندر ہوئے گی جنازہ مسجد نبوی چونا ہے تے قبر نبی پاک دے قدماں چ بڑھنی ہے جویں آمینہ دے لال نو دفن کیتا ہے اج بھی میرے محبوب دا جسم پاک اوویں ہی قبر چ موجود ہے ویکھو دین دے مبلغ دی کنی قدر ہے تسی تے قدر کردے ہی نہیں نا جس منہ آیا بول چھڑیا جمعے بھی پڑھی جاندے ہو تبصرے بھی کری جاندے ہو نمازاں بھی پڑھی جاندے ہو قاری دا توا بھی لائی جاندے ہو ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفر تھوڑے اگے کے ہو کے اگے کے ہو اگے کے ہو پچھو ساتھی ہر بندے دی خواہش ہوندی ہے اندر بھئی اگے آئی ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله
وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدنی علما. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ. بسم اللہ الرحمن الرحیم. قل ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین. وقال اللہ تبارک و تعالی فی کلامہ المجید والفرقان الحمید. انک میت وانہم میتون. سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے جیڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر، علی کل شیء قدیر، فعال لما یرید. نحن اقرب الیہ من حبل الورید. ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید. جدی ذات، صفات، کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ہے، ابد تک کلہ رہے گا. قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے. درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین، پوری کائنات دے سردار، تھوڑے اور میرے دل دی بہار، پوری کائنات واسطے ہدایت دا نور، تھوڑے اور میرے دلاں دا سرور، جناب محمد الرسول اللہ
ذرا گوڈے چھڈ کے کہو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اج دا مبارک اور مقدس خطبہ جمعہ جس دا عنوان ہے وفات النبی صلی اللہ علیہ وسلم، اج 8 ربیع الاول ہے، اج تو چوتھے دن، کل 9 پرسوں 10 اگے 11 پھر 12 ربیع الاول پاکستان دے اندر جو کچھ ہوندا ہے وہ تساں احباب نو علم ہے۔ بازار سجائے جاندے نے، مسیتاں پھبائیاں جاندیاں نے، عمارتاں تے بڑیاں بڑیاں لائٹنگاں لائیاں جاندیاں نے، ٹول کھڑکرے نے، پہاڑیاں بن رہی نے، انڈیا دے گانے لگے نے، بینر پیچھے لگا ہے جشن عید میلاد النبی یا میلاد النبی دا بینر لگا ہے تے اگے انڈیا دے گانے تے ناچ ہو رہا ہے، دیگاں پکائیاں جا رہی نے، مولوی نویں کپڑے پا کے، لوگ بھی کوئی گڈیاں تے چڑھے ہے، کوئی ٹرالیاں تے چڑھے ہے، کوئی ٹرکاں تے چڑھے ہے، کی ہے جی نبی دے آن دی خوشی منائی جا رہی، مروجہ عید میلاد النبی اور وفات النبی۔ میں یہ تذکرہ کرنا چاہنا بڑی ہی توجہ دے نال، کامل استغراق دے نال، گوڈے چھڈ کے، ہما تن سراپا گوش بن کے ایک ایک بات نو اپنے ذہن دی تختی دے اتے منعکس کر کے کھڑنا ہے۔ اللہ انہاں ساریاں دی تشریف آوری، میری حاضری اور میریاں ماواں بہناں دا آنا بھی اللہ اپنی بارگاہ وچ قبول فرما۔ موت ایک اٹل فیصلہ ہے، کوئی فرد و بشر ایسا نہیں، حضرت آدم علیہ السلام تو لگ کے حضرت عیسیٰ علیہ السلام تک سارے نبیاں نے موت دا جام چکھے ہے۔ عربی دا شاعر کہندا ہے الموت قدح کل نفس شاربوہا والقبر باب کل نفس داخلوہا۔ موت ایک ایسا پیالہ ہے کہ ہر جان نے پینا ہے، تے قبر ایک ایسا دروازہ ہے کہ ہر انسان نے گزرنا ہے۔ کوئی فرد و بشر، کوئی ذی جان آدمی، کوئی بھی انسان یا درندے پرندے، کوئی انسان موت دے شکنجے کو بچ نہیں سکیا، بلکہ قبر چ بھی شک کے، کفن چ بھی شک کے، موت برحق کے، موت آنی آنی۔ یہ دنیا دا ایک واحد مسئلہ موت ہے کہ جدے اندر کائنات دے کسے فرقے نو بھی اختلاف نہیں، وہ یہودی ہے، عیسائی ہے، مجوسی ہے، ہندو ہے، کسے مذہب نہ بھی تعلق رکھدا ہے، ہر ایک انسان نو پتا ہے کہ میں مرنا ہے۔ کوئی انسان یہ نہیں کہہ سکتا کہ میں موت کے شکنجے کا کے نہیں چلنا، اور جنی مرضی عمر نگالا ہے، جنی مرضی عمر ہو جائے۔ اتنے 1780 سال حضرت نوح علیہ السلام کی عمر ہوئی ہے، وہ بھی موت کو نہیں بچ سکے، کیونکہ فیصلہ ہے نا قرآن دا۔ اللہ فرماندے نے وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدَ أَفَإِن مِّتَّ فَهُمُ الْخَالِدُونَ كُلُّ نَفْسٍ ذَائِقَةُ الْمَوْتِ وَنَبْلُوكُم بِالشَّرِّ وَالْخَيْرِ فِتْنَةً وَإِلَيْنَا تُرْجَعُونَ۔ اللہ فرماندے نے کوئی انسان ایسا نہیں جیڑا دنیا چ ہمیشہ ہمیش رہن واسطے آیا ہے۔ ہر انسان نے موت دا جام پیتا ہے، ہر انسان دنیا دے وچوں چلا گیا ہے، خواہ کوئی بچپن چ جا رہا ہے، جوانی چ جا رہا ہے، بڑھاپے چ جا رہا ہے،
تے کئی ماواں دیاں گوداں چ کھیڑ دے جا رہے نے. میں تے ایسے بچے بھی ویکھے نے ماں نے اپنے سینے نال لا کے دودھ پلا رہی ہے, اجے دودھ دا اکو ہی گھٹ اندر گیا ہے تے روح پرواز کر گئی ہے. ایسے ایسے مرحلے بھی آئے نے میرے بھائی. کوئی نبی, کوئی ولی, کوئی بادشاہ, کوئی حکمران, کوئی زبردست, کوئی زیر دست, کوئی بہت بڑی سلطنت دا مالک, کوئی انسان بھی نہیں بچ سکیا. ایک وقت آئے گا نبی عیسیٰ نو بھی موت آ کے رہے گی. اونے حضرت عیسیٰ علیہ السلام نے قرب قیامت سفید رنگ دا مینار ہے دمشق دے اندر, وہ بن چکی ہے, وہ تے نازل ہونا ہے فجر دی اذان تو بعد نماز تو پہلے. حضرت عیسیٰ علیہ السلام آؤں گے, 40 سال زندہ رہن گے, شادی کرن گے, اولاد ہوئے گی تے وفات جڑی ہے عرب دے اندر ہوئے گی. جنازہ مسجد نبوی چ ہونا ہے تے قبر نبی پاک دے قدماں چ بننی ہے. جانے اب ویکھ لے, نظر مار لے دور تک تے بابا جی آندے نے نبی ولی ہور عالم فاضل تے گزرے نی چنگ چنگیرے, موت آئی سب چھوڑ علاقے تے قبری کیتے نی ڈیرے. اے 4 دہاڑے کوئل واساں تے اڑ کے تھوں جانا, اوے کر کچھ قبر قیامت لئی تے جتھے ہی نت ٹکانا. کوئی انسان نہیں. آمینہ دلال جناب محمد الرسول اللہ, اچھی کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم. سونیا اعلان کر دیو کل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین. اے میرے محبوب پیغمبر اعلان کر دیو بے شک میری نماز تے میری قربانی تے میری زندگی تے میری موت کدے واسطے وے؟ اچھی بولو, اللہ واسطے وے. سونے بھلیکھا نہ رہ جائے. بڑے آؤں گے کہ نبی پاک قبر چ زندہ نے, بڑے آکھن گے نبی علیہ السلام تے قبر چ بالکل زندہ نے جویں دنیا دی زندگی ہے. نانا میرے بھائی, اختلاف تے ایویں کیتا ہی. برزخی زندگی ہے, برزخ دا معنی پردہ ہوندا ہے. ہن قبر دے اندر آقا موجود نے, لیکن میرا عقیدہ اے وے کہ نبیاں دا خاص ہے, نبیاں دے وجود نو قبر دی مٹی نہیں کھاندی. جویں آمینہ دے لال نو دفن کیتا ہے, اج بھی میرے محبوب دا جسم پاک اوویں ہی قبر چ موجود ہے. روح پاک جڑی ہے وہ جنت ہے, دنیا دی زندگی نہیں. ویکھو نا شہید ہو جاندہ ہے, شہید نو بھی قرآن نے زندہ ہی آکھیا نا, بل احیاء عند ربہم یرزقون. جڑے شہید اللہ دے راہ چ شہید کر دیتے جاندے نے لوگوں, اللہ دے ہاں زندہ نے, عالم برزخ چ زندہ نے, دنیا دی زندگی نہیں. اگر دنیا دی زندگی ہوئے پھر شہید دی عورت جڑی ہے عدت گزارن تو بعد اگے نکاح نہ کرے. بول دے نہیں. دنیا دی زندگی نہیں. جویں شہید اللہ دے ہاں زندہ نے, ایویں آمینہ دے لال بھی عالم برزخ دے اندر زندہ نے. دنیا دی زندگی نہیں. آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. سونیا انکا میتون و انہم میتون. سونیا ایک وقت آنا ہے میرے پیارے محبوب پیغمبر اے نبی, جویں پہلے لوگ دنیا تو چلے گئے نے ایویں وقت آنا ہے تساں وی اپنے رب دے ہاں دنیا تو جانا ہی جانا ہے. ہن آمینہ دے لال پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم میدان احد دے اندر جدو آقا گئے نا، آپ زخمی ہو گئے تے افواہ پھیل گئی آقا علیہ السلام شہید ہو گئے نے، تے آسمان تو قرآن نازل ہویا ہے۔ اللہ فرماندے نے وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افئن مات او قتل انقلبتم علی اعقابکم ومن ينقلب علی عقبیہ فلن یضر اللہ شیئا وسیجزی اللہ الشاکرین۔ اللہ فرما رہے نے اگر نہیں ہے محمد مگر اللہ دے رسول نے، اگر وہ طبی موت فوت ہو جان یا میدان جنگ دے اندر شہید کر دیتے جان، تسی اپنیاں ایڑیاں تو پھر جاؤ گے۔ جنہیں پھرنا انہیں نقصان کرنا تے اپنا ہی کرنا۔ اللہ اللہ، دیکھو نا میرے محبوب دا اعلان ہو گیا ہے۔ آئیے ذرا غور کیجئے، آمینہ دے لال دے الوداعی آثار ذرا سنیے کہ جس دن سال نبی علیہ السلام فوت ہوئے نے 11 ہجری 12 ربیع الاول تے صبح دے ٹائم آمینہ دے لال دنیا تو رحلت فرما گئے۔ میں پچھلے جمعے بھی دسیا سی کہ آپ دی ولادت دی تاریخ چ اختلاف ہے، وفات دی تاریخ چ کوئی اختلاف نہیں۔ فتاوی رضویہ جلد نمبر 26 صفحہ نمبر 412 اور 15 او دے تے مولانا احمد رضا خان بریلوی نے لکھیا ہے کہ 8 نو آقا علیہ السلام فوت ہوئے نے تے 8 نو پیدا ہوئے نے، 12 نو آپ دنیا تو رحلت فرمائی۔ اور مولانا احمد رضا خان صاحب کہہ رہے نے کہ 12 نو آپ فوت ہوئے نے، ہن اے بھلیکھا تے نہیں رہ گیا نا۔ 12 ربیع الاول تے آپ دے 10 ہجری دے اندر جڑے جڑے واقعات پیش آئے نے ذرا غور کرو۔ پہلا واقعہ اے وے کہ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما نو حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے اپنا مشیر بنایا ہے تے مختلف صحابہ کہندے نے عبداللہ دی عمر 12 سال دی ہے تے حضرت عمر رضی اللہ، اے حدیث بخاری دیجئے، حضرت عبداللہ بن عباس نو نبی حضرت عمر نے اپنا مشیر خاص بنا لیا ہے۔ صحابہ اعتراض کر دیا چھوٹا جا بچہ ہے عمر جی تے ایڈا بڑا ہوتا دے چھڑیا جے۔ عمر دیکھو حضرت خالد بن ولید نے 120 جنگاں لڑیاں نے، موت کتھے آئی؟ 87 زخم سن حضرت خالد بن ولید دے جسم دے اتے تیراں تلواراں دے۔ کہن لگے اسی تجربہ کار ایڈے ایڈے بڈھے صحابہ، حضرت عمر کہن لگے آ بھائی مسجد نبوی جمع ہو جو سارے، جنوں جنوں اعتراض ہے نا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما دے مشیر بنندے سارے جمع ہو جو۔ صحابہ جمع ہو گئے نے، حضرت عمر کہندے نے اذا جاء نصر اللہ والفتح وَرَأَيْتَ النَّاسَ يَدْخُلُونَ فِي دِينِ اللَّهِ أَفْوَاجًا فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ وَاسْتَغْفِرْ إِنَّهُ كَانَ تَوَّابًا۔ اس سورت کی تفسیر دسا بھی جن اکابر صحابہ ہو، کوئی کچھ بیان کردا ہے کوئی کچھ بیان کردا ہے، سارے نے بیان کر لئیے تے حضرت عمر آندے نے عبداللہ بن عباس تسی اس سورت دی تفسیر بیان کرو نا، تے حضرت عبداللہ بن عباس آندے نے ہوا اجل رسول اللہ صلی اللہ علیہ وسلم عالمہ لہو قال اذا جاء نصر اللہ والفتح وذالک علامت آجالی کا فسبح بحمد ربک واستغفرہ انہ کان توابا۔ عبداللہ بن عباس آندے نے عمر جی اے جڑی سورت نازل ہوئی ہے میرے پیغمبر دی موت دا سنیا لے کے آئی ہے۔ یہ کی لے کے آئی ہے؟ آقا دی موت دا اے سورت نازل ہوئی 10 ہجری دے اندر، آقا دے فوت ہون تو
چند ایام چند دن پہلے سونیا محبوبہ ایک وقت آئے گا اللہ نے تیری مدد کی ہے اللہ دی فتح آ جائے گی تے جدوں مکہ فتح ہوندا ہے تے سونیا ایک وقت آئے گا لوگ جڑے نے فوج در فوج اسلام چ داخل ہو جان گے تے میرے محبوبہ انہاں واسطے بخشش بھی منگ اللہ اللہ تے دعا کر اللہ انہاں ساریاں دیاں توبہ قبول کر لے اللہ اکبر کبیرہ۔ اے ہن سورت جیڑی ہے میرے پیغمبر دی موت دا سریاں لے کے آئی اگے آئیے نا جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام حضرت معاذ بن جبل قید رضی اللہ تعالی عنہ انہاں نو آقا یمن وال بھیج رہے نے تے 10 ہجری تے حضرت معاذ بن جبل نو نا بٹھایا ہے سواری تے نبی پاک نے مہار آپ پھڑی ہے تے آپ پیدل جا رہے ہیں۔ معاذ بن جبل اتو تھلے لینا کرتے ہیں کہ اللہ رسول تسی پیدل میں اتے آقا فرماندے نے معاذ تو اللہ دے دین دا مبلغ بن کے جا رہے ہیں اور ویکھو دین دے مبلغ دی کنی قدر ہے تسی تے قدر کردے ہی نہیں نا جس منہ آیا بول چھڑیا جمعے بھی پڑھی جاندے ہو تبصرے بھی کری جاندے ہو نمازاں بھی پڑھی جاندے ہو کاری دا توا بھی لائی جاندے ہو۔ آقا علیہ السلام پیدل جا رہے نے حضرت معاذ نو اونٹ نہیں تے بٹھایا ہے اونٹ تے معاذ آندے نے محبوب جی تسی پیدل جا رہے ہو مینوں تھلے اترن دے ہو تے میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے معاذ تو بہت بڑے مشن تے جا رہے ہیں تے نال گل کی کیتی یا معاذ انکا عسا ان لا تلقانی بعد آمی ھذا ولعلک ان تمر بمسجدی ھذا وقبری فبکا معاذا جشعا لفراق رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ آقا فرماؤں نے معاذ تو جا رہے ہیں یمن وال مبلغ بن کے ہو سکتا ہے اس تو بعد تیری میری ملاقات نہ ہوئے جدوں بھی آئے تے میری مسجد تے میری قبر دے کولوں دی جدوں ننگے تے تینوں میری جدائی یاد آئے۔ یہ 10 ہجری دا واقعہ ہے۔ اگے آئیے جگاں دے پیر نے آخری سال 20 دن دا اعتکاف کیتا ہے کنے دن دا اگے کنے دن دا کر دینے 10 دن دا۔ اگے آئیے آخری سال میرے پیغمبر نے جبریل نہ قرآن دا دور کیتا ہے اگے 1 دفعہ آخری سال 2 دفعہ نبی نے قرآن سنایا ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام اگے آقا فرماندے نے خطبہ حجۃ الوداع پر ارشاد فرما رہے نے 9 ذوالحج 10 ہجری ہے جمعے دا دن میدان عرفات دا تے جگاں دے پیر فرماندے نے لتاخذوا مناسککم فانی لا ادری لعلی لا احج بعد حجتی هذه اور میرے صحابیو اج میرے کو حج دے مناسک سکھ لو ہو سکتا ہے اس تو بعد میں حج کرنے واسطے نہ آواں۔ اور نبی علیہ السلام فرماندے نے لوگوں میں بشر ہاں قریب ہاں کہ میرے رب دا قاصد آ جائے میں اپنے رب دے بلاوے نو قبول کر دا۔ یہ حجۃ الوداع دے موقع تے اللہ دے رسول نے فرمایا اگے آقا فرماندے نے اللہم حل بلغتو اللہم حل بلغتو عرشاں والیا جویں تو دین مینوں دتا ہے میں اوویں ہی صحابہ تک پہنچا دیتا ہے۔ اللہم اشہد اللہم اشہد اللہم اشہد صحابہ نو کہندے نے اللہ تسی بھی گواہ بن جاؤ اللہ تسی بھی گواہ بن جاؤ اللہ جویں دین دتا ہی میں اوویں پہنچا دیتا ہے میں محمد نے دے اندر وعدہ گھاٹا کیتا نہیں تے لاہوریوں میں پوچھنا جدے قلب اندر تے پورا دین اتریا ہے وعدہ گھاٹا کرن دی اجازت رب نے اس نبی نو نہیں دتی تے مولوی نو کیویں دے چھڑی ہے۔ یہ مولوی جدروں مرضی دین چ شامل کرے پیچھے لیبل لا چھڑے بیتے ہسنا یہ مولوی نو کیویں اللہ اجازت دیتی ہے۔ مولوی اب ویکھو نا کنا دین ہے
لیکن ایک گل یاد رکھیا جے، قیامت تک مولویاں نے جنہیں گھڑ کر کے دین بنانے نے نا، نبی دا دین ہے نہ باطل دینا دے اتے غالب ہی رہنا. کہو انشاءاللہ. تسا کہنا کتھے لکھیا ہے؟ هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون. آئیے ذرا غور کیجئے، میرے پیغمبر علیہ السلام فرماندے نے ابھی آخری ایام نے تے جگاں دے پیر فرماندے نے میرے صحابیو آ جاؤ میں تھانوں گواہ بنا کے گل کہہ رہا، قیامت دے دن تھوڑی میری ملاقات جڑی ہے صحابیو حوض کوثر تے ہوئے گی، تے میں مسجد نبوی چ بیٹھا تے حوض کوثر اللہ مینوں ایتھوں ہی وکھانے نے. سبحان اللہ سبحان اللہ. تے لیکن میں ڈرنا وا انی واللہ اللہ نے اوتی تو خزائن مفاتیح الارض، اللہ نے منو زمین دے خزانیاں دیاں چابیاں بھی دے چھڑیاں نے، تے میں ڈرنا کتے میرے تو بعد تسی شرک دے اندر مبتلا نہ ہو جایا جے. میں ڈرنا وا دنیا دے اندر آپس مقابلے بازی نہ کریا جے. اللہ اکبر کبیرہ. آئیے اگے چلا. آمینہ دے لال بخاری دی روایت ہے، ممبر تے بیٹھے نے آخری ایام میں صحابہ دا جم گٹھا ہے. آقا فرماندے نے میں کسے نو کوئی تکلیف پہنچائی اٹھ کے بدلہ لے لو. لیاؤ ہاں کوئی ایم پی ہے، ایم این اے، وزیر، کوئی پرائم منسٹر، چیف منسٹر لیاؤ، وہ اپنی رعایا نو کہے کہ میرے کو کوئی غلطی ہوئی ہے اٹھ کے بدلہ لے لو. کنے لوگ اٹھن گے؟ سب تو پہلو پی ٹی آئی والے اٹھنے، بول دے نہیں. تے جے نون لیگ والے کو سب تو پہلو انہاں اٹھنا ہے بھئی عمران نے ساڈے تے بڑے ظلم کیتے. ہے کہ دنیا چ کوئی ہستی ہے جنہاں دے وچ نبی دی 63 سالہ زندگی گزری، بچپن گزریا، جوانی گزری، بڑھاپا گزریا، اوے انہاں دے وچ رہ کے نبی نے لیلو نہار گزارے. انہاں دے سامنے اپنے آپ نو پیش کرنا بڑا اوکھا کم جے، کوئی مولوی بھی نہیں کر سکدا. فرمایا اٹھو بھائی کو بدلہ. ایک صحابی پیچھوں اٹھیا، میں کہنا اٹھیا نہیں، انہوں اٹھان والے نے اٹھایا. اللہ محبوب جی تسا بدر دے میدان چ صفا نو سدھیا کر دیا، مجھے چھڑی نہ ماریا سی. یہ ہو سکتا ہے کہ نبی نے چھڑی نہ ماریا ہوئے؟ آقا فرماندے نے اگے آ جا بھائی، جویں میں تینوں ماریا ہوئے تو منوں مار لے. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دیاں چیخاں نکل گئیاں. محبوب جی تساں تے پتھر مارن والیاں کولو بدلہ نہیں لیا، تھوڑے گل چ کپڑے پا کے وٹ دیتے گئے، تساں بدلہ نہیں لیا، تسی اینوں ماریا ہوئے گا. فرمایا عمر چپ کر جا، دنیا چ بدلہ دینا بڑا سوکھا ہے، میدان محشر چ بدلہ دینا بڑا اوکھا ہے. اگے آیا ممبر دے کول آ کے آندا ہے جدوں تساں ماریا سی میری کمر تے کرتا بھی نہیں سی. آمینہ دے لال نے اپنی کمر پاک تو کرتا تاں چک دیتا ہے تے چھڑی پھڑائی ہے. فرمایا مار لے جویں میں ماریا ہے، تے چھڑی نو توڑ دیندا ہے. صحابہ دیاں چیخاں بلند ہوندیاں نے. اج نبی دی کمر تے چھڑی وجے گی، لیکن جدوں کرتا تاں کیتا ہے چھڑی نو توڑ دیندا ہے، اپنے لباں نو نبی دی مہر نبوت تے رکھ دیندا ہے. کہندا سونیا بہانہ اس واسطے کیتا سی تیری مہر نبوت نو میرے لب چوم لین، قیامت نو جہنم دی اگ حرام ہو جائے. کوئی کائنات چ ایسی ہستی یار وکھاؤ تے صحیح. تسی اس نبی دے کلمہ پڑھن والے ہو جدی سفید چادر تے ایک نقطہ بھی نہیں، جنہیں اپنی زندگی دے اندر کسے نو کنڈے جنی تکلیف بھی نہیں دیتی، اپنی ذات دا بدلہ نہیں لیا. آئیے آمینہ دے لال جناب محمد الرسول اللہ کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم. میرے پیغمبر علیہ السلام ایک جنازہ پڑھا کے واپس آؤندے نے. 29 سفر 11 ہجری ہے، سوار دا دن ہے، تے بقیع دے قبرستان چو واپس آئے. اللہ اللہ تے آپ نے بخار جڑا شروع ہو گیا، تے نبی دا بخار عام بندیاں دی بنسبت دگنا ہوندا ہے. اللہ اللہ تے پٹی سر تے بنی ہے. تے آمینہ دے لال صلی اللہ علیہ وآلہ وسلم
فرماندے نے طبیعت بڑی خراب ہو گئی، بوجھل ہو گئی، تے اج واری اس بیوی دے گھر، کل اس بیوی دے گھر، تے نبی علیہ السلام فرماندے نے کل واری میری کدے گھر ہے بھائی، کل کدے گھر ہے؟ ساریاں بیویاں جمع ہوئیاں، سمجھ گئیاں۔ اللہ بڑھیاں بھی دے تے سمجھدار دے۔ صحیح گل ہے، بیوقوف جنانی ہوئے بندے دی ادھی زندگی کٹ جاندی ہے۔ ساریاں بیویاں بہ گئیاں تے آندیاں نے آقا دا دل کردا ہے کہ میں عائشہ دے گھر رواں، تے ساریاں بیویاں نے اپنی واری ماں جی عائشہ نو دے دیتی ہے۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام اما عائشہ دے گھر تشریف فرمان ہے، حضرت علی تے حضرت عباس دے کندھیاں دے اوتے آپ نے اللہ اکبر کبیرہ اس طرح کر کے دوویں ہاتھ رکھے نے، پیر زمین دے اوتے کسیر دے جا رہے نے، تے اما عائشہ دے گھر آپ تشریف لے جاندے نے، جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام۔ تے اما جی فرماندیاں نے جدوں آقا جڑے سن تندرست سن، معوذتین سورتاں پڑھ کے آپ اپنے ہتھاں دے اوتے اس طرح کر کے نا پورے جسم تے پھیر دے، تے جدوں آپ بیمار ہوئے انہاں ایام چ کمزوری بڑی ہے، تے پھر میں معوذتین سورتاں پڑھ کے آپ نو دم کر دی۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام انتہائی نکاہت آ گئی ہے۔ اما جی عائشہ صدیقہ فرماندیاں نے آپ دی دن با دن طبیعت جڑی ہے بوجھل ہوندی جا رہی ہے، تے میری تیری ماں فرماندیاں نے 7 کویاں دا پانی منگایا جاندا ہے، 7 مشکاں آپ نو ایک ٹپ چ بٹھایا جاندا ہے، تے وہ سارا پانی آپ دے اوتے اس طرح بہایا جاندا ہے، تے آپ نو کچھ ہوش آوندی ہے۔ عشاء دی نماز دا ٹائم ہے، تے آمینہ دے لال دے صحابہ دیاں نظراں نبی علیہ السلام دے حجرے تے اس طرح لگیاں نے کہ جگاں دے پیر نکلن تے نماز پڑھان۔ اما جی عائشہ صدیقہ نو آقا فرماندے نے نماز ہو گئی ہے عائشہ؟ نہیں سونیا، سارے صحابہ تھوڑا انتظار ہی کر رہے نے، کیڑے ویلے اللہ دے رسول آن گے تے نماز پڑھان گے۔ آقا فرماندے نے عائشہ مرو ابا بکر فلیصلی بالناس، عائشہ انہاں نو کہہ دے کہ میرے ابو بکر نو کہو نماز پڑھا۔ لگاتار 3 دن ابو بکر نے نماز پڑھائی ہے، 3 دن رضی اللہ تعالی عنہ۔ مرو ابا بکر، لاہوریو حضرت علی موجود، حسن موجود، حسین موجود، عباس موجود، حضرت عقیل موجود، نبی دا دورہ دماد عثمان موجود۔ عثمان نو نہیں کیا، علی نو نہیں کیا، حسن حسین نو نہیں کیا، چاچے عباس نو نہیں کیا، زبان نبوت لی اس وقت تک زبان بولتی نہیں جب تک عرش والا بلاندا نہیں۔ وما ینطق عن الہوی ان هو الا وحی یوحی۔ آقا فرماندے نے مرو ابا بکر فلیصلی بالناس۔ اگر اعتراض کرنا ہی ابو بکر دی امامت تے پھر نبی پاک نہ کر، ساڈے نہ کہے تو کرنا ہے؟ بول دے نہیں۔ علی نے اعتراض نہیں کیتا، بولو علی نے اعتراض کیتا ہے؟ بولو تے صحیح۔ ایس کتاب دے اتارن والے دی قسمیں کوئی دنیا دا ذاکر ویڈیو بن دی ہے بھائی، حدیث دے ذخیرے چو ایک حدیث وقات ہے کہ علی نے ابو بکر دی خلافت اور امامت تے اعتراض کیتا ہے، میں اس ذاکر نو ایک پلڑے چ بٹھا کے دے وزن تے برابر تے تول کے نوٹ نہ دیا، مسلک اہل دی چھڑ دیا۔ جدوں علی نے اعتراض نہیں کیتا، حسن حسین نے نہیں کیتا، تو کون اعتراض کرنے والا بھائی؟ نبی علیہ السلام نے فرمایا باری دا پردہ ایسا پراں کر، میں ویکھاں اج ابو بکر دے پیچھے نماز کون نہیں پڑھتا۔ ہائے ہائے ہائے، اما عائشہ نے اعتراض کیتا، سونے عمر نو کہو ابے دا دل بڑا نرم ہے، ابو جی نو کہو، اپنا عمر نو کہو انہاں دا دل سخت ہے، تھوڑے مسلے تے کھلو جان گے، ابو کو کھلوتا نہیں جانا۔ فرمایا عائشہ نہیں مرو ابا بکر فلیصلی بالناس۔ یہ آخری ایام جے، 2-3 دن پہلے دی گل پہ دسنا وا، الرحیق المختوم کڈو، 2 دن پہلے دی گل ہے۔ پھر اما عائشہ فرماندیاں نے عمر نو کہہ دو، آقا پھر فرماندے نے نہیں ابو بکر نو کہو، پھر اما عائشہ فرماندیاں نے عمر نو کہو، آقا فرماندے نے عائشہ یا بلہ اللہ انکار کر رہا ہے
تے زمین والے مومن بھی نہیں مانتے، میں کی کرا؟ میرا رب چاہتا ہی نہیں میرے مسلح تے صدیق تو علاوہ کوئی دوجا کھڑا ہوئے۔ رب نہیں چاہتا، میں کی کروں؟ رب نہیں چاہتا، یا اللہ اللہ ہی انکار کر دیا کہ مومنین بھی انکار کر دے۔ میرا رب نہیں چاہ رہا، ہن تو چاہ نہ چاہ اعتراض کرنا ہی تے آمینہ دے لال نہ کر۔ آخری ایام میں اگے آئیے، آپ دوسرے تیسرے دن آخری دن تو ایک دن پہلے زور دی نماز ہے، فرمایا ابو بکر نو کہو نماز پڑھائے، ابو بکر نماز پڑھا رہے ہیں۔ حضرت علی حضرت فضل دے کندھیاں تے نبی پاک نے ایویں ہاتھ رکھے نے، پیر کسیڑ دے جا رہے ہیں، حضرت ابو بکر مصلے تے کھڑے نماز پڑھا رہے ہیں، صحابہ نے پیچھے اشارہ کیتا ہے ابو بکر پیچھے ہونا چاہے، آقا فرماندے نے ابو بکر اپنی جگہ تے رہ۔ ابو بکر اتنے کھڑے نے، نال اللہ کے رسول بہ گئے، فرمایا ابو بکر میں نماز تینوں پڑھانا، تو نماز سارے صحابہ نو پڑھا۔ اور میرا نبی ابو بکر دا امام ہے تے ابو بکر یہ آخری نماز نبی نے پڑھائی، اس تو بعد مسجد چ نہیں آئے۔ دسیا کہ دنیا والوں میرے تو بعد میرے مسلح دا وارث میرا صدیق ہے، اج میں تھانوں اپنا امام دے کے جا رہا ہوں، وہ دا نام ابو بکر صدیق ہے رضی اللہ تعالی۔ تے آخری دن نبی علیہ السلام فرماتے نے عائشہ اے تھوڑا جا پردہ تے پرا کر، تے حضرت انس نے میں ٹوٹیاں والی جگہ تے کھڑا، تے نبی علیہ السلام نا صحابہ دا جمع غفیر ویکھ کے ابو بکر دی امامت ویکھ کے آقا مسکرائے، حضرت انس نے مسکرانا ایویں لگیا جویں قرآن دا ورق ہے۔ او میرا نبی صدیق دی امامت ویکھ کے مسکرایا، تینوں گش پیندا؟ یہ آخری بات کرنا پہ آخری ایام۔ اما جی عائشہ صدیقہ کہہ دے رضی اللہ تعالی، واہ ماں عائشہ تو بھی ایک ایک گل دا نقشہ کھینچ چھڑیا ہے، جتھے لیٹی ہیں اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ اما عائشہ نے ادھی شریعت نبی دی ماں عائشہ نے سانو دے چھڑی ہے، ادھا دین ماں عائشہ کو پہنچے ہے، آپ دی خلوت ماں عائشہ کو آئی ہے ساڈے تک، فرضی غسل دا طریقہ ماں عائشہ نے بیان کیتا ہے۔ اما جی فرما دیا میں تے اللہ دے رسول درمیان چ ٹپ پیا ہوندا، میں تے اللہ دے رسول کٹھے بیٹھ کے غسل کرنے سے۔ یہ طریقے کنے دسے نے؟ آمینہ دے لال دے طریقے ماں عائشہ نے بیان کیتے ہیں۔ اللہ نے ماں عائشہ دا انتخاب ایویں نہیں کیتا، نبی دی زندگی نو کیچ کرنے واسطے ایک ذہین عورت دی ضرورت سی، اللہ نے امی عائشہ دا انتخاب کیتا ہے، اور جلوہ خلوت دی زندگی ماں عائشہ صدیقہ نے بیان کی تھی، تے نبی دی خلوت جڑی ہے حضرت خلوت ماں عائشہ نے بیان کی تھی، جلوت ابو بکر صدیق نے بیان کی تھی۔ یہ دونوں ایک گھرانہ ہی بڑی عظمت والا ہے، دنیا دے سفر چاکا جاندے نے تے گود صدیق دی، آخرت دے سفر چ جاندے نے گود صدیقہ دی۔ آمینہ دے لال جناب محمد الرسول اللہ اچھی کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم، آنا اگے چل جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام۔ عشاء دی نماز بھی ابو بکر نے پڑھائی، اگلے دن بھی زور دی نماز چڑھی ہے، ادھی میرے صدیق نے پڑھائی، میرے پیغمبر نے جا کے امامت ابو بکر نو کرائی ہے۔ آنا آ میں اگے چلا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام، 3 دن پہلے دی گل ہے تے میں اگے چلنا وا، فرمایا لا یموتن احدکم الا وہو یحسن الظن باللہ عز وجل، تواڈے وچوں کسے نو موت نہیں آئے اس وقت تک موت نہ آئے جب تک وہ اللہ دے ہاں اپنے آپ نو اچھا ثابت نہ کر لے۔ دعا کریا کرو اللہ موت دئی تے اللہ ادو دئی جدو تو ساڈے تے فل راضی ہوئے، ادو موت نہ دئی جدو تو ساڈے تے ناراض ہوئے۔ حضرت اما جی عائشہ صدیقہ فرماندیاں نے اللہ اکبر کبیرہ، حضرت فاطمہ الزہرا ہوندیاں نے، آپ دی بیٹی ہوندی ہے
آمینہ دے لال علیہ السلام دے قریب جاندیاں نے، جگاں دے پیر نے کوئی گل کیتی ہے تے فاطمہ زارو قطار رون لگ پئیاں. پھر آپ نے گل کیتی، حضرت فاطمہ ہس پئیاں. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دی پیاری بیوی تیری میری امی جان پوچھ دیاں نے فاطمہ جدوں روئی ہے ادوں کی گل ہے؟ فرمایا گل اے سی اللہ دے رسول فرماندے نے فاطمہ تیری میری جدائی ہو جانی ہے، میں ہن تیرے کو جدا ہو جانا ہے، پتر تیرے میرے درمیان جدائی دا وقت آ گیا ہے، میں اللہ دے کول چلے جانا ہے. تے حضرت فاطمہ نو دوجی گل اے کہی، فاطمہ میرے فوت ہون تو بعد اس خاندان دے وچوں سب تو پہلے تیری ملاقات میرے نال ہوئے گی. تے فاطمہ 6 مہینے ہی زندہ رہیاں نے. 6 مہینے تو بعد حضرت فاطمہ فوت ہو گئیاں. سب تو پہلے نبی دے فوت ہون تو بعد ملاقات کدی ہوئی؟ ایک گل سنی تے ہس پئیاں، پہلی گل سنی تے رو پئیاں. حضرت فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہا نو جگاں دے پیر فرماندے نے آئیے ذرا غور کیجئے. فرمایا سرگوشی کی تھی اگے آئیے نا، سارے غلاماں نو آزاد کر دیتا ہے. نبی علیہ السلام نے 6-7 دینار سن نبی علیہ السلام کو ٹوٹل، تے ساڈے کو کنے ہوندے نے مرن لگیا؟ بول دے نہیں. ساڈے کو اینا پیسہ بینکاں چ پیا پھر بھی آنے مر گئے رڑ گئے، مولوی جی پلے ہی کچھ نہیں رہا. حتیٰ کہ لکھیا کہ جدو آقا علیہ السلام دنیا تو گئے، حضرت عائشہ نے گوانڈن دے کولوں دیوا مانگ کے لیا، میرے دیے دے تیل کو نہیں دیوا تے دے، میں جاندی وار محمد دا چہرہ تے ویکھ لا. اور آپ دی زرا ایک یہودی دے کول رہن سی 6-7 دینار ٹوٹل نے، وہ بھی آمینہ دے لال نے جان لگیا صدقہ کر چھڑیا، سارے غلام آزاد کر چھڑے. تے حضرت فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ آندیاں نے وا کربا اباہو وا کربا اے ابا جی تھوڑی تکلیف ہے، تھوڑی تکلیف میرے کو ویکھی بیٹیاں کو ماپیاں دے دکھ برداشت نہیں ہوندے. حضرت فاطمہ آندیاں نے ابا جی ہائے تھوڑی تکلیف. فرمایا لیسا علی ابی کا کربا، فرمایا کربن بعد الیوم، فرمایا میری تیے اج تو بعد تیرے باپ دیاں تکلیفاں مک جان گیاں. حضرت فاطمہ تو زہرا باہر دروازہ کھڑکان والا کوئی دروازہ کھڑکاندا ہے تے فاطمہ باہر جاندیاں نے، اگے کوئی نظر نہیں آوندا. پھر اندر آؤندیاں نے، پھر دروازہ کھڑکدا ہے، پھر فاطمہ باہر جاندیاں نے، ابو جی کوئی دروازہ کھڑکاندا ہے تے میں جدو جانی ہاں تے اگوں نظر نہیں آوندا. فرمایا میری تیے اج او آیا ہے جڑا قبرستاناں نو آباد کر دیندا ہے، ماواں دیاں گوداں چ کھیڈ دے بچے لے جاندا ہے، قبر گھراں نو برباد کر دیندا ہے. اللہ اللہ ماپیاں نو، اللہ اللہ ماپیاں دے کولوں جوان پتر کھو کے لے جاندا ہے، نکے نکے بچیاں نو یتیم کر دیندا ہے. اج وی تینو یتیم کرن واسطے آیا ہے، اے موت دا فرشتہ میرے کولوں اجازت لے رہا ہے اندر آن دی. اللہ اکبر کبیرہ. حضرت اما جی عائشہ فرماندیاں نے جڑا خیبر دے موقعہ دے اوتے میرے تواڈے پیر و مرشد نو زہر دتا گیا سی، اس زہر دا اثر جڑا ہے ہن شروع ہو گیا ہے تے نبی دی تکلیف جڑی ہے ودی جا رہی ہے. تے جگاں دے پیر فرماندے نے یہود و نصارا تے مشرکین نو جزیرہ عرب دے وچوں کر دیا جے، یہود و نصارا نو عرب دے جزیرے چ نہ رہن دیا جے. تے نال جگاں دے پیر نے ہاتھ چک لے لاہوریو، اللہم لا تجعل قبری عیدن وسنیو بد. عرشاں والیا میری قبر نو عرسگاہ نہ بنائی، اللہ میری قبر تے میلہ نہ لائی، اللہ میری قبر نو عبادت گاہ نہ بنائی. جگاں دے پیر دعاواں کر رہے نے تے لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا. یہود و نصارا تے اللہ لعنت کرے انہاں اپنے نبیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا.
آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے الصلاۃ الصلاۃ، وہ نماز دی حفاظت کرے آجے. فرمایا اتقوا اللہ فیما ملکت ایمانکم، تے اپنیاں لونڈیاں تے غلاماں دے بارے چلا دے کولو ڈر دے رہے آجے، انہاں غلاماں لونڈیاں دے اتے ظلم نہ کرے آجے تے نماز دی حفاظت کرے آجے. حضرت اماں جی عائشہ فرماندیاں نے اس طرح کر کے گھر بھی میرا ہے تے گود بھی میری ہے. آمینہ دلال صلی اللہ علیہ وسلم نے میری گود چ اپنا سر رکھیا ہے تے آمینہ دلال علیہ السلام آنا ماں جی عائشہ فرماندیاں نے، ماں جی عائشہ فرماندیاں نے توفی النبی صلی اللہ علیہ وسلم فی یومی و فی بیتی بین سحری و نہری. فرمایا لوگو جس دن آقا دنیا تو فوت ہوئے گھر بھی میرا ہے، گود بھی میری ہے، واری بھی میری ہے. ان اللہ جمع بین ریقی و ریقی، اللہ نے میری لب تے نبی دی لب نو کٹھیاں کر دیتا ہے. مراد کی ہے؟ جگاں دے پیر نے میرے سینے نہ ٹیک لائی ہے تے میرے بھائی عبد الرحمن جڑے نے انہاں دے ہاتھ دے اندر مسواک ہے. فرمایا عبد الرحمن ابن ابی بکر فداخل عبد الرحمن ابن ابی بکر بیدہی سواکن. حضرت عبد الرحمن بن ابی بکر میرے بھائی داخل ہوندے نے، انہاں دے ہاتھ چ مسواک ہے تے نبی پاک دی نظر جڑی ہے مسواک تے ٹک جاندی ہے. آقا علیہ الصلوۃ والسلام دی مسواک تے نظر ٹکی. میں جان گئی وعرفت، میں جان گئی. اے بیویاں جے جڑیاں خاوند دے اشارے کنائے نو سمجھدیاں نے، آندیاں نے میں جان گئی، میں اشارہ کرنی ہے سونیا مسواک پکڑ کے دیا. فقلت آخذہ، مسواک پکڑ کے دیا. آمینہ دلال جناب محمد رسول اللہ سارا لا کے آندے نے ہاں عائشہ ہاں، بولیا نہیں جاندا. تے اماں جی فرماندیاں نے مسواک پکڑ کے دیتی تے مسواک منہ چ پائی تے چتھی نہ گئی، اینی کمزوری لاحق ہو گئی. تے اماں جی فرماندیاں نے میں مسواک چت کے دیاں نرم کر کے. ہاں عائشہ. اماں جی فرماندیاں مسواک چنگی طرح نرم کیتی. اللہ دے نبی نے میری نرم کیتی مسواک نو توتا نہیں ہوئے منہ چ پا لئی. تو ہن مسئلے پوچھنا جی بیوی دا جھوٹا کھا لینا چاہیے. 5 بال ہو گئے نا جی بھی مسئلہ پوچھ. اما جی فرماندیاں نے اکو برتن چ میں تے اللہ دے رسول پانی پینے ہیں، جتھے منہ میں لانی سا اتھے اللہ دے رسول. قربانی دا گوشت کھاندا جتھے ہڈی نو منہ رکھ کے میں چوسدی اتھے ہی منہ رکھ کے اللہ دے رسول ہڈی چوسیا کر دے. سبحان. اگر تینوں نبی دی سنت وارا نہیں کھاندی پئی تیری قسمت. اگر جڑا بندہ اپنی بیوی دا جھوٹا کھاندا ہے کھواندا ہے پیغمبر دی سنت تے عمل کردا ہے. اما جی فرماندیاں نے مسواک کیتی، پیالہ پانی والا کول پیا ہے تے آندے نے عائشہ موت دیاں سختیاں بڑیاں سخت نے. فرمایا حسن تے حسین نو بلاؤ. حسن حسین نو بلا کے آپ اپنے سینے تے لٹاندے نے. فرماندے نے فاطمہ انہاں دوہاں بچیاں دا خیال کری، انہاں نانیاں نو نواسیاں نہ بڑے پیار ہوندے نے. آمینہ دلال صبح دا ٹائم ہے، میرے تیرے پیر و مرشد جناب محمد الرسول اللہ 12 ربیع الاول جے 12 اج جدن تو ٹول نہیں بجا رہے مدینہ الرسول چ قیامت صغریٰ پر پہ صحابہ تے قیامت جاری. اے پتہ کی آندا ہے سوائے ابلیس کے سبھی خوشیاں منا رہے ہیں. اور ظالمہ شعر پڑھ لگیا سوچیا ہی یہ شعر کتھوں تک جاندا ہے. یہ شعر میرے صدیق تے بھی فٹ ہوندا ہے، میرے عمر تے فٹ ہوندا ہے، میرے عثمان و علی تے 1,44,000 صحابہ تے. کیونکہ جڑے کم تو کیتے نے میرے صدیق نے نہیں کیتے، میرے عمر نے. بولو اے بازار سجائے نے. کوئی ایک حدیث ہی بکھا دیو سانو بھی. مولویو جیڑی بدعت 600 سال بعد شروع ہوئی ہے او دے دلائل قرآن چو دینا ہے. ایک مولوی آندا میں قرآن چو عید میلاد النبی دے اتے 15 آیتاں انشاءاللہ بیان کرنی ہے. میں کہ جیڑیاں آیتاں تو فٹ کرنا ہے اس بدعت دے اتے ان آیتاں دی میرے صدیق نو سمجھ نہیں آئی. میری ماں عائشہ نبی دی وفات تو بعد 43 سال زندہ رہی مدینے چ.
میرا صدیق 2.5 سال زندہ رہا، حضرت ابو ہریرہ 47 سال زندہ رہے. یہ جنہ آیتاں دی تینوں سمجھ آن رہی ہے، نبی دے صحابہ نو سمجھ نہیں آئی. حیرانگی دی بات ہے نا. اربل بادشاہ بغداد دا جن نے 600 سال بعد کم شروع کیتا ہے، وہ دے دلائل مولوی قرآن حدیث جو دے رہے ہیں. میرے بھائی یہ بدعت ہے، بدعت دا تعلق اسلام دے نال نہیں. تیرے پیو دی میت پئی ہوئے مولوی، مینوں ذرا جھنڈیاں لا کے دے وکھا، ذرا ڈھول کھڑکا کے دے وکھا، انڈیا دے گانے لا کے وکھا نا. یہ تیرا باپ نہیں ہے، فاطمہ دا ابا ہے. تائیں کرنے حضرت اما جی عائشہ فرماندیاں نے اس طرح کر کے نبی علیہ السلام دا اس طرح آسمان نو ہاتھ اٹھیا انگل تے فرماندے نے اللہم فی الرفیق الاعلی، اللہم فی الرفیق الاعلی، اللہم فی الرفیق الاعلی. اتوں ہاتھ تھلے آنا شروع ہو گیا. اما جی فرماندیاں نے میں رات دے وچوں ہی ہاتھ پھڑ کے اپنے سینے نہ لا لینی ہاں تے میرے محبوب دی روح پاک جڑی ہے جسم چوں جدا کر ہو جاندی ہے. تے اما جی عائشہ فرماندیاں نے لاہوریا جدو آقا دنیا تو گئے نے تے گود بیوی ماں شادی ہے. اج تو مسئلے پوچھنا ہے، بیوی فوت ہو گئی ہے، خامد دا چہرہ ویکھے کہ نہ؟ خامد فوت ہو گیا، بیوی دے نیڑے جائے کہ نہ؟ اب ویکھ لے. آمینہ دے لال دنیا تو گئے. اما جی فرماندیاں نے میں سمجھ گئی ایشا اج تیرا سہاگ لٹ گیا ہے. میں سمجھ جانی ہاں اج بلال دا آقا دنیا تو چلا گیا ہے. میں سمجھ جانی ہاں اج صدیق دا آقا دنیا تو ٹر گیا ہے. اج حسن حسین یتیم ہو گئے نے. اما جی فرماندیاں نے میں سر مبارک 4 پائی تے رکھ رہی ہاں تے جیڑا دروازہ مسجد نبوی چ کھلدا ہے اس طرح کر کے مسجد نبوی دے اندر نبی دے صحابہ ٹولیاں بن کے بیٹھے نے تے سارے دیاں نظراں باری دے اوتے نے، دروازے تے نے. کوئی اطلاع ملے اللہ دے رسول صحیح ہو گئے نے، لیکن دروازہ کھلیا تے اما جی فرماندیاں نے نبی دے صحابہ اس طرح دوڑ کے باری وال اوندے نے تے اما جی فرماندیاں نے وے نبی دے صحابیو قد مات نبیکم، تواڈے نبی اج دنیا تو فوت ہو گئے نے. بلال چیخا مار کے رون لگ پیا. ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مقام سخ تے انہاں دی رہائش ہے، وہ اپنے گھر گئے نے تے گھروں واپس پہ آندے نے. راہ دے اندر ایک چرواہا ملدا ہے تے چرواہا کدی اٹھدا تے کدی ڈگدا. ابو بکر آندے نے او تینوں کی گل ہے؟ آندا ابو بکر جی تھانوں نہیں پتا سی اج یتیم ہو گئے ہاں. ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کالی کالی جلدی جلدی آندے نے تے آمینہ دے لال دی 4 پائی پئی ہے. لاہوریو میرے نبی دے اتے داری دار یمنی چادر ہے، اس چادر تے آیت الکرسی نہیں جے لکھی، اس چادر دے اتے کلمہ کوئی نہیں جے لکھیا، اس چادر تے کل کوئی نہیں جے لکھے. اج ویکھ لے نبی دے پاک وجود دے اتے صحابہ نے آیت الکرسی کلاں دی لکھی چادر نہیں پائی. اج تو اس وجود دے اتے کلاں دی لکھی چادر پانا ہے تے آیت الکرسی دی لکھی چادر پانا ہے جن نے کدی زندگی چ نماز بھی نہیں پڑھی. یہ چھوٹی توہین ہے. اللہ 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 حق اللہ. ایت الکرسی پیرا تے آ رہی ہے، کل پیرا تے آ رہے ہیں تے ایت الکرسی شرمگاہ تے آ رہی ہے. یہ مسلمان ہے جسے شرما کے، جسے دیکھ کے شرمائے یہود. یہ قرآن دی توہین نہیں. کئی میرے اہل حدیث بھائیوں نے بھی یہ کام ویکھو ویکھی شروع کر دیتا ہے. جے نبی دے پاک وجود تے چادر ایت الکرسی تے کلاں دی لکھی نہیں آئی، تیرا میرا بھی حق نہیں کہ تو اپنے میت تے پائے. کسے صحابی دا عمل نہیں، کسے تابعی دا عمل نہیں.
اللہ اللہ ابو بکر آئے تے نبی دے مکھڑے تو نا ایسرا کپڑا پڑا کیتا ہے تے پتہ کی آندے نے واہ صاحبہ واہ خلیلا او میرے دوستا واہ صاحبہ میرے دوستا واہ خلیلا میرے دوستا ابو بکر تے تیرے تو بغیر ایک لمحہ بھی زندہ نہیں سی رہندا آج ابو بکر تیرے تو بغیر کیویں بچے گا نبی علیہ الصلوۃ والسلام دی پیشانی تو بوسا لیندے نے حضرت امام بخاری رحمہ اللہ نے باب بنے ہیں کہ لوگوں میت دا بوسا لینا جائز ہے لیکن حدیث لے کے آئے نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے آمینہ دے لال دی پیشانی تو بوسا لیا تے نال کی آندے نے سونیا ایک کوئی موت سی جڑی آ گئی ہے ہن اس تو بعد موت نہیں آئے گی نبی علیہ الصلوۃ والسلام دے صحابی ابو بکر مسجد نبوی چ جاندے نے ادھر ویکھیا عمر نے تلوار کڈی ہے تے عمر نعرے پہ لاندا ہے ما مات رسول اللہ صلی اللہ علیہ وسلم اوے اللہ دے رسول فوت نہیں جے ہوئے جن نے کہا کہ اللہ دے رسول فوت ہو گئے نے او دا فیصلہ عمر دی تلوار کرے گی حضرت ابو بکر صدیق فرماندے نے عمر بیٹھ جا فابا عمر آندے نے میں نہیں بیٹھنا فرمایا کیوں فرمایا ابو بکر جی ما مات رسول اللہ اللہ دے رسول فوت نہیں ہوئے حضرت ابو بکر صدیق آندے نے عمر تو آنا اللہ دے رسول فوت نہیں ہوئے تیرے کو کوئی دلیل ہے آج تو آکھے اللہ دے رسول فوت نہیں ہوئے میں دلیل منگا تے رونا کیوں ہے لڑنا کیوں ہے جدو ابو بکر نے حضرت عمر کو دلیل منگی تو ہی آندے ماں مات رسول اللہ دے رسول دی نا فوت ہون دی کوئی دلیل ہے ہی عمر چپ ہو گئے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دی میت پاک پئی ہے ابو بکر منبر تے چڑھ دے نے صحابہ دا جم گٹھا ہے تے ابو بکر آندے نے من کان منکم یعبد محمدن فإن محمدن قد مات من کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت جیڑا تھوڑے وچوں عبادت کردا سی محمد دی او دا رب تے فوت ہو گیا تے جیڑا عبادت کردا اللہ دی او دا رب زندہ تے زندہ رہے گا وما محمد الا رسول قد خلت من قبله الرسل او مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ حضرت عمر آندے نے جدو ابو بکر نے آیت پڑھی نا تے میں ہل گیا جویں آیت اج ہی نازل ہوئی پسے نبی دی کوحرام مچی ہے تے نبی دی ڈاچی او عصبہ جدے تے آقا سواری کردے سن کدی نبی پاک دے گھر وال جا رہی ہے کدی بازار وال آ رہی ہے انہوں اپنا سوار ہی نظر نہیں آتا مولوی نو تو ایتھے پاکستان چ نبی پاک نظر آتے ہیں نا صحابہ آندے نے 14 دن اس ڈاٹی نے کچھ نہیں کھاتا پیتا 14ویں تیرے بھی فوت ہو گئی نبی دی جدائی نو برداشت نہیں کر سکی تے حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے یا ابتاہو الا جبریل ننواہو یا ابتاہو من جنت الفردوس ماواہو یا ابتاہو من اجاب ربن داہو ابا جی تسا اللہ دی دعوت نو قبول کر لیا ہے اللہ دے بلاوے نو قبول کر لیا ہے جنت جا کے ڈیرے لا لے جے سانو روندیا توندیا ایتھے ہی چھڈ گئے ہو یا ابتاہو الا جبریل ننواہو ابو جی آج تو بعد جبریل آئے گا انہوں کہاں گی نہ آیا کر جدے والا انہاں سے دنیا تو ٹر گئے نے اللہ اکبر کبیرہ تے گل بڑی با کمال ہے گل سنن والی ہے اللہ اکبر رکھی یاد
مسافرا موت ہر دم جیڑی روز تینوں پئی واجاں مار دیے بیٹھی فاطمہ منجی دا پکڑ کے پاوا اگے باپ دے عرض گزار دیے ابا جی کون آیا کنوں آکھ دے کیڑی ہستی پئی واجاں مار دیے نبی آکھیا اسرائیل آیا ہے جنوں ویکھ کے دنیا ٹائی مار دیے اللہ اللہ تینوں اس نے اج یتیم کرنا فاطمہ او آیا تینوں اس نے اج یتیم کرنا جویں دوروں اللہ لکھی ہوئی سرکار دیے اینی گل کیا بی بی فاطمہ ہوری باہاں باپ دے گل ول اولار دیے ابا جی کون دلاسا دے مینوں کیڑی ہستی ویر جرار دیے اینی گل سن کے نبی ہوئے رخصت روندی فاطمہ خون گزار دیے روندی فاطمہ ٹائی مار دیے روندے نبی دے اصحاب یار سارے دنیا نال کنداں تے متھے پئی مار دیے اٹھ نبی گل نال صدیق سن کے اٹھ نسیا گل صدیق سن کے ٹوٹ گئی کمر اج اس سرکار دیے ڈاچی نبی دی اسبا نام اس دا ہنچو موتیاں وانگ کھلار دیے روندی کدی مسجد وال جام دیے کدی گھر وال پھیرے مار دیے دن 15 چھڈ گئی جگ دے تائیں اے حب نبی دے پیار دیے اللہ نبی دے ایک صحابی نے عبداللہ بن زید وہ بعد ڈیرے تے کوئی کام کاج کردے سن تو انہوں نے بیٹے نے دسیا ابو جی اللہ کے رسول تے فوت ہو گئے صحابی نے سن کے چیخ ماری اکھاں دی بینائی سلب ہو گئی صحابہ کہنے لگے عبداللہ اکھاں دی بینائی کو آ بیٹھا فرمایا میں اس بینائی نو کرنا کی ہے جس بینائی نو محمد دا چہرہ ہی نظر نہیں ہوگا تینوں کی پتا ہے مدینے کیا اگر مدینے دے حالات میں بیان کرا زمین پھٹتا ہے تیریاں چڈیاں ویکھا یا مدینے دی قیامت صغرا ویکھا میلاد النبی چ لکھیا ڈاکٹر علامہ طاہر القادری صاحب نے صحابہ نے اس واسطے عید نہیں منائی انہوں نے غم بڑے سن تے مولوی غلام رسول سیدی لکھدا ہے صحابہ نے اس واسطے عید نہیں منائی انہوں نے کم بڑے سن وہ ایک مصیبت ہے اور انہاں سارے نو پتہ ہے میرے کو حوالہ جات موجود نے ٹائم ختم ہو گیا کہ نبی علیہ الصلوۃ والسلام دے دور تو لگ کے صحابہ تبع تابعین دے دور تک عید میلاد دا کتے ثبوت نہیں ملتا 1938 دے اندر مار روڈ تے پہلا جلوس نکلیا ہے وفات النبی دے نام تے نور اللہ توکلی شاہ احمد نورانی نیت اللہ قادری وڈے وڈے بریلوی مسلک دے جڑے مولوی سن اس جلوس دے اندر شامل ہوئے وفات النبی تے پہلا جلوس ہے کوئی بزرگ اتنے بیٹھا ہونا ہے رولا پایا نبی دی وفات منا دے ظالموں میلاد النبی ہو گئی پھر ضیاء الحق کو 1984 دے اندر جا کے مولویاں نے لکھایا کہ اتنے عید لکھ دیو ضیاء الحق نے تیجی عید اپنے قلم نہ اسلام آباد سے بہ کے لکھی نورانی نے قلم بطور تبرک لیا اے جڑی تیجی عید میلاد النبی منانا یہ تیجی عید اسلام آباد سے بنی ہے مینوں عید اسلام آباد والی نہیں چاہیے مینوں مکے مدینے والی چاہیے جہاں عیداں دو نے انہاں دے فضائل نبی نے بیان کیتے نے کہ نہیں بولو انہاں دے پڑھن دا طریقہ بیان کیتا ہے کہ نہیں
وہ بولتے چھڈو کیتا کہ نہیں. پھر رستہ بدل کے جانا ہے, تکبیرات پڑھ دیا ہونا ہے, پہلی رکعت چینیاں تکبیراں نے, دوجی چینیاں تکبیراں نے. یہ سارے فضائل اور مسائل نبی نے بیان کیتے. مولوی جی عید میلاد النبی دے فضائل تے ذرا بیان کر کے دکھا. جاؤ میرا چیلنج ہے. ایسیڈی بن رہی ہے. کوئی دنیا دا مولوی پیر عبد القادر جیلانی کوئی جلوس ثابت کر دے, کوئی دنیا دا مولوی فقہ دی کتاب جو ہے جلوس ثابت کر دے. فقہ دیا کتاباں موجود نے نا, آندے قرآن حدیث نہیں تے تیجے نمبر تے فقہ تو ہی ثابت کر دے. امام ابو حنیفہ رحمت اللہ علیہ جنہ دے مقلد نے بریلوی پائی, انہاں دی زندگی دا ایک سال وکھا دیو کہ انہاں جلوس کڈیا ہوئے, بازار پھوائے ہون, مسیتاں سجائیاں ہون, رب کبریا دی قسم کھا کے کہنا وہ مولوی نو میں منہ منگیا انعام دیاں گا. امام ابو حنیفہ کوئی ثابت کر دے. آخری صحابی حضرت ابو طفیل عامر بن واصلہ 110 ہجری فوت ہوئے. نبی دی وفات تو بعد صحابی 99 سال زندہ رہے. اوے آخری صحابی دا ایک سال ہی ثابت کر دیو. ابو طفیل عامر بن واصلہ 99 سال زندہ رہے, ایک سال انہوں نے جلوس کڈیا ثابت کر دیو. کھوتیاں ریڑیاں سجائیاں نے ثابت کرو. کسے صحابی دا عمل ثابت کرو. مولوی آندا بیتے ہسنا. امام مالک فرمایا کرتے ہیں جنہیں اسلام کی بدعت نو ایجاد کر کے کیا بیتے ہسنا. اصل جو مولوی دا عقیدہ ہے نبی نے ساڈے تک دین پہنچان لگیا خیانت کی ہے, پورا تے اسی کرن دے ہیں. میرے بھائی آمینہ دلال علیہ السلام دی سوار منگل بدھ 3 دن میت پاک پئی رہی. اما عائشہ دے حجرے چ اسرا پردہ ہے کہ جتھے نبی فوت ہوندا ہے اوتھے ہی وہ بولو تے صحیح رولا پی گیا ہے. یمن والے آندے نے یمن چ دفن کرنا ہے, شام والے صحابہ آندے نے شام چ, روم والے آندے نے روم چ, مکے والے آندے نے مکے چ دفن کرنا ہے. حضرت ابو بکر صدیق اٹھے, پیغمبر دی حدیث آئی, اختلاف ختم ہو گیا, تلواراں میانہ جو باہر آ گئیاں. کوئی آندا نبی نو اسا کھلنا ہے, کوئی کہندا اسا کھلنا ہے, اسا اپنے ملک چ دفن کرنا ہے. لیکن ابو بکر آندے نے اور گل دھیان نہ سن لو, میں جگہ دے پیر کو زمانے نبوت چ سنیا سی جتھے نبی فوت ہوندا اوتھے ہی. مرزا کتنے مریا لٹرین چ, تینوں دفن کتنے کرنا چاہیے سی. یہ ایویں اتنے قادیاں چ لے گئے اور مرزیو یہ اتنے لاہور جی دفن کر دے تاکہ یہ زیارت اسی بھی کر دے تے پیپ جڑا ہے منہ فٹ کر دے. آمینہ دے لال دی قبر پاک آپ دی میت قبر پاک جڑی آپ دی چارپائی دے نیچے بنی, پردہ لٹکیا ہے. صحابہ نو دفن کر کے صحابہ نبی علیہ السلام نو واپس ہوئے نا تے فاطمہ دیاں نے وے انس اج اس وجود تے مٹی پا چھڑی جے جدا کدی تسا تھک وی زمین تے ڈگن نہیں سی دتا, جدا کدی وضو والا پانی زمین تے ڈگن نہیں سو دیندے. اج اس وجود پاک تے مٹی پا چھڑی جے وے انس بلال نبی دیو یارو, نبی تسی کتے چھڈ آئے وے ایڈے سونے مکھڑے کیوں کر اندر خاک چھپائے وے تسی تے ہے سو پاک نبی تو جانا وارن والے, پھر یار یارانو کیوں کر اندر خاک چھپاندے. وس نہ رہ گیا کچھ او ساڈے تے ورت گئیاں تقدیراں, ہوش حواس گم ہو گئے تے بھول گئیاں تقریراں. نبی نے پوری زندگی اپنی پیدائش کے دن روزہ رکھیا ہے. جدن روزہ ہوئے ادن عید, تے جدن عید ہوئے ادن روزہ نہیں ہوندا. اسلام چ تیجی عید دا وجود کتے نہیں, یہ بدعت ہے. مولوی بیتے اسنا دے نے, دنیا دی کسے کتاب چ بیتے اسنا دا لفظ موجود نہیں. نہ کیا کر کہ سوائے ابلیس کے سبھی خوشیاں منا رہے ہیں. میں نے کہا گودے پیغمبر میں, گودے عائشہ میں پیغمبر نے وفات پائی, شیطان کو
جشن کی سوجی صحابہ پہ غم چھائے. وہ میرے بھائی صحابہ نو قیامت سو رہا ہے تے شیطان جشن منا رہا ہے. اس واسطے جشن نہ اپناؤ, نبی دا مشن اپناؤ, جشن نہ مناؤ. اور مولوی دلیل کی دینا ہے کہ ابو لہب نے سویبہ لونڈی نو انگل نہ آزاد کیتا. جدو سنیا تے جڑا ابو لہب ہے قبر دے اندر اس انگل دے وچوں دودھ دیتا جاندا ہے. میں کہا لاہور دی پوری مجھ یہ کتوں مولوی کڈی ہے روایت؟ یہ بالکل جھوٹ ہے. جی میں بلی نو آکھو اونٹ ہے. تبت یدا ابی لہب و تب ما اغنی عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد. تجھے اما ملی تو کہاں ملی, تیرے جرم خانہ خراب کو. اور جڑے ابو لہب تا دیندے نے حوالہ قیامت نو جدھر ابو لہب جائے گا یہ جشن اپنان والے بھی. میں کیوں نہیں منایا؟ صدیق نے نہیں منایا. جدھر قیامت نو صدیق جائے گا ادھر اہل حدیث جائے گا. وآخر دعوانا. Thanks for watching. Please subscribe my YouTube channel Apni Duniya.